چلو۔ جی، تیریاں گلاں، میریاں گلاں، جان کھلوتا پھیریاں گلاں، ساڈیاں گلاں اکٹھیاں گلاں، کیتا کر کجھ مٹھیاں گلاں۔ بھل ڈھیٹ مکائیاں گلاں، گلاں نال رلائیاں گلاں، اوہنوں سو سمجھائیاں گلاں، وت وی کم نہ آئیاں گلاں۔ تے کیتا کر آلس پکیاں گلاں، گل پے ویسن کچیاں گلاں۔ اوہناں گل اچ آ کے پھس ونجنا، وت پھس کے آکھنا خیر اے۔ اساں گل نہ دسنی غیراں نوں، اوہناں دس کے آکھنا خیر اے۔ اساں نال رقیب دے لڑ پونا، اوہناں رس کے آکھنا خیر اے۔ تے اساں رو کے آکھنا مر گئے آں، اوہناں ہس کے آکھنا خیر اے۔ حارث صاحب، پر جیہڑے قول پرست انسان ہوندے ہن، سدا قول تے پہرا دیندے ہن، تے متھے لگن نہ لگن مصیبت وچ کنڈ سجناں دی سنبھیندے ہن۔ تے اکو سنگتی رب لجپال چا دیوے، سئے منتاں لوک منیندے ہن، تے چنگے سجناں مگر برار دا چن، بندے زندگیاں گال چھڑیندے ہن۔ مولا زاہد صاحب، چنگے سجن دوبارہ ٹائے نہیں ہوندے، نینگر تائیں آسرا ہوندے۔ تے ہسے سجن تاں ہسدے، قسم خدا دی رووے سجن تاں روندے۔ تے نہیں کرے تے روح سوار لویندے۔ او ہر حال وچ نال کھلوندے، مر گیاں وی لوک مسالاں دیندے، نہیں سنگت دے دھوونے دھوندے۔ جی، ہک دوئے دے دل بن گئے، ہک دل دوئے دل دا دل آ۔ ہک کوئی نہیں ویہندا گھاٹیاں نوں، اوہدی نیت تے پوندا ٹل آ۔ ہک کدی کدی اسردا اتر توں، دوآ جان کے لیندا ڈل آ۔ جس دل نوں کوئی شے دل نہیں لگدی، او بشر ابرار دا دل آ۔ میں نہ سوچیا جو توں بندے وی ساتھوں لڑ چھڈوا کے ٹرنا اے، تے راہنے ساڈے وطناں تے یا ساں دفنا کے ٹرنا اے۔ تے تیرا پیو ویندا چھڑا کملیاں نوں نال رلا کے ٹرنا اے، اساں ٹرنا ای اپنے پیراں تے، ولا توں سانوں چا کے ٹرنا اے۔